بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ہم تو نعت دی صورت دے اندر انشاءاللہ لذیذ مختصر ٹائم دے اندر تو سا احباب نو سبق سناواں گا. ایک وری محبت نے کہہ دو سبحان اللہ. شاعر کہندا ہے خدا دنیا بنائی او دی بادشاہی. یار محبت اور بیداری دے نال ذرا گج وج کے کہہ دو سبحان اللہ. خدا دنیا بنائی او دی بادشاہی. میں جھولی اپنی لوڑا دی میں چادر اپنے عیباں دی او دے سامنے بچھائی. خدا دنیا بنائی او دی بادشاہی. خدا دنیا بنائی او دی بادشاہی. میں جھولی اپنی لوڑا دی میں چادر اپنے عیباں دی او دے سامنے بچھائی. خدا دنیا بنائی او دی بادشاہی. اور انتہائی توجہ طلب جملہ پیش کرنے لگا محبت نہ سن کے سبحان اللہ دی صدا نہیں چاہی دیئے. اوہی یوسف نو کڈ کھوچو بازارا وچ پوچھوندا اے. اوہی یوسف نو کڈ کھوچو بازارا وچ پوچھوندا اے تے پھر خود ہی عطا کر دے تے پھر خود ہی عطا کر دے مصر دی بادشاہی. خدا دنیا بنائی او دی بادشاہی. میرے آقا تیرے آقا سونے آقا مٹھے آقا مکی آقا مدنی آقا بدر اندر جدو رب کو دعا کیتی. میرے آقا بدر اندر جدو رب تو دعا کیتی ہزاراں نوریاں دی فوج ہزاراں نوریاں دی فوج اسماناں تو آئی. خدا دنیا بنائی او دی بادشاہی. میں جھولی اپنی لوڑا دی میں چادر اپنے عیباں دی او دے سامنے بچھائی. خدا دنیا بنائی او دی بادشاہی. اور انتہائی توجہ طلب جملہ سمندر وچ اوہی رستے بناوے اپنے بندیاں لئی. سمندر وچ اوہی رستے بناوے اپنے بندیاں لئی غرق پھر اوہن نو کر کے غرق پھر اوہن نو کر کے دتی موسیٰ رہائی. خدا دنیا بنائی او دی بادشاہی. خدا دنیا بنائی او دی بادشاہی.
معاذ اس رب دیا حمدا سناوا کرے در دائے یاسین اس رب دیا حمدا سناوا کر در دائے بدر اس رب دیا حمدا سناوا کر در دائے اے طاقت لکھن پڑھنے دی سعادت لکھن پڑھنے دی اسے رب نے عطائی خدا دنیا بنائی او دی بادشاہی ہے میں جھولی اپنی لوڑا دی میں چادر اپنے عیب دی او دے سامنے بچھائی خدا دنیا بنائی او دی بادشاہی کیوں جی مدینے جان نو دل کر دے جنہ دا دل کرتا ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ ذرا ہور گوند پہ جانے چاہیے ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ شاعر کہندا ہے جیڑے دل وچ رکھ دینے گے ارمان مہدینے دے او جیڑے دل وچ رکھ دینے گے ارمان مدینے دے او بن جاند کدی نہ کدی گے بن جاند کدی نہ کدی گے مہمان مدینے دے او بن جاند کدی نہ کدی گے مہمان مدینے دے اور سنے آئے مدینے تے جدوں پہلی نظر پیندی اگے تا صرف سنیا سی ہن تا اکھاں نال ویکھ آیا میں دعا کرنا اللہ جتنے آئے بیٹھے نے اللہ اسے سال اپنے مکے تے مدینے دیا حاضریاں نصیب فرما او سنے آئے ویکھے آئے تکے آئے مدینے تے جدوں پہلی نظر پیندی دل کردا ہے ہو جائے جی کردا ہے ہو جائے گے قربان مدینے تے دل کردا ہے ہو جائے گے قربان مدینے تے او جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے او بن جاند کدی نہ کدی مہمان مدینے دے مولا تیرا کی جاوے گے ہر سال جو کر دیوے اللہ تیرا رہبہ تیرا کی جاوے گے ہر سال جو کر دیوے کی کرنا اینا سارے لوگا لئی اس پورے مجمع لئی گئی اس پورے محلے لئی گئی سامان مدینے دے او جڑ دل وچ رکھ دینے گے
ارے مان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارے مان مدینے دے او بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے. السلام علیکم ورحمۃ اللہ.